حافظ خدا اسی کہنے ہاں جی مولانا یزدانی نو اور رب قبول کرے سب آنکھوں دی قربانی نو حافظ خدا اسی کہنے ہاں مولانا یزدانی نو حافظ خدا اسی کہنے ہاں جی مولانا یزدانی نو اللہ مسر کر دی تا گردہ تے چرچا فرما اللہ کتاب و سنت دا پھیرا رہما انہوں دے ساڑی اولادان انہیں ماضی بنا انہوں دے ساڑے حکمران انہوں دے تین ماضی بنا اللہ اس مسجد و عظیم الشان مرد بنا اللہ اس مسجد و عظیم الشان مرد بنا اللہ القدیم عظیم کند دعا اللہ غریب کند دعا شبائی دی اغلی کند دعا اگو جی دعائی دی اغلی کند اللہ گیلری نی چھتی مروا اللہ انہوں تو ہی تو سننا دا روشن مینار بنا انہا میرے دوستان دے یاران دے ساتھیاں دے حوصلے بلند فرما انہا دیا جوانیت برکت فرما انہا دیا کاروبار برکت فرما میں ایک ایک دا نام روا دے دل جل جاوے اللہ سارے نوجوان بس تو بدنے اللہ انہا دے خطیبہ کی زندگی نراز فرما اللہ انہا دے گھر چ برکت فرما انہا دے کاروبار چ برکت فرما اللہ انہا دے عمر چ برکت فرما اللہ نے دیا نیکیت برکت فرما رب کئی رات تیرے قرآن کے پروانے بیٹھے تھے سن رہے ہیں جاگ رہے ہیں رب انہاں دا جاگنا سننا قبول فرما رب کر کر ٹیپاں دے ذریعے یزدانی دا پیغام پہنچانا قبول فرما میرے اللہ جڑے احباب جدائیاں دے انہاں دی قبر منور فرما اللہ جڑے احباب جدائیاں دے انہاں دی قبر منور فرما اللہ رحمت دی بارش نازل فرما آمین ربنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين بادشاہ جرم مارا درگزار بادشاہ جرم مارا درگزار گناہگار تو روزگار کرام تندے دبرے تا نورے خود بھائی سنارے تا اللہ نبی حاجت قبول فرما اللہ نبی دکھرے ہٹا اللہ مصیبت دور فرما اللہ گناہ فرما اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ سر کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ الحلی تو تیری توہین کے دروازے آئے نے رب آئے تیرے دروازے کو چھڑ کے گئے دروازے تے جنا کر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیرے کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ سر کس لیے ہے یہ گھر کس لیے ہے صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت اللہ علیہ وسلم